بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اختر اسماعیل رجوکا تے سارے پنجابی بھراواں نوں، جتھے جتھے وی پنجابی وسدے پین، محبتاں بھریا سلام آکھداں تے جی آیاں نوں آکھداں۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ سب توں پہلے تاں میں ناظرین دا شکریہ ادا کرداں کہ جنہاں میری ویڈیو شیئر کیتی، متعلقہ اداریاں ویکھیا، محکمہ ہائی وے ویکھیا۔ فیر اس توں پچھے میں شکریہ ادا کرداں ایم پی اے دا یا ایم این اے دا، جنہاں وی ایہہ ٹینڈر منظور کرایا۔ تے محکمہ ہائی وے دا وی اسی شکریہ ادا کردے ہاں بھئی جیہڑا ٹینڈر منظور ہویا۔ بھوانہ پینسرہ روڈ ہے، کافی جدوجہد دے بعد جناب ایہہ روڈ دا ٹینڈر منظور ہویا ہے۔ تے اساں ساریاں دیاں کوششاں نوں ہن ایہہ روڈ نواں بنو ہے۔ ایتھوں پرانی کچہریاں توں لگ کے تے پینسرے تک۔ لیکن ایہدے وچ وی نا ہن جیہڑے ہن نا ساڈے کجھ تحفظات ہن۔ بھئی ہک تاں روڈ دے دوویں سائیڈاں تے جیہڑیاں اٹاں لگدیاں پئیاں، آہندے ہن بھئی ایہہ مشینی اٹ ہے، ایہہ لگدی پئی ہے تے بڑی پکی اٹ ہے۔ ہن سانوں نہیں پتہ بھئی ایہہ کچی اٹ ہے، پکی اٹ ہے، یا جیہڑی ایہہ اٹ منظور ہوئی ہے یا اول اٹ منظور ہوئی ہوئی ہے۔ جے اول ہوئی ہے تاں اوہ روڈ دے دوواں سائیڈاں تے لائی جاوے، کیونکہ ایہہ اٹ تاں سانوں دسدی پئی ہے بھئی ایہدا کوئی اعتبار نہیں۔ ظاہر ہے دوویں سائیڈاں پکیاں ہوون تے ہمیشہ جیہڑی سڑک ہے نا، اوہ یا وچوں ترٹدی ہے تے یا سائیڈاں توں ترٹدی ہے۔ ہک گل آ گئی، دوئی ہے بھئی اس روڈ تے یا جتنے وی روڈ بندے پین بھوانے دی حدود وچ، انہاں دی کدے کوئی سمجھوتہ نہ کیتا جاوے، کوئی کمپرومائز نہ کیتا جاوے۔ اگر روڈ اچھے بنے تاں سفر اچھا ہوندا ہے۔ ایہہ وی نہیں بھئی ایتھے روڈ دی کتنی اک عمر ہے، تھوڑی جیہی ہوندی ہے۔ اگر مٹیریل اچھا لگے، لک اچھی کیتی جاوے، ہر چیز مطلب اٹاں تاں اوہ اچھیاں لائیاں جاون تے تاں ایہہ روڈ ٹکدے نیں، نہیں تاں ایہہ تریے دن روڈ ترٹ بھج جاندے نیں، ایویں ہی ہوندا ہے۔ ودھ توں ودھ سال 2 سال کڈھ جاندے ہوسن۔ اچھا، ہک تاں اس تے مطلب بجری صحیح پائی جاوے، فیر سفری حساب نال بھئی جیویں ڈمپر ہن، اوہ ایتھوں لنگھدے نیں، کیونکہ ڈمپراں دے وچ وزن زیادہ ہوندا ہے، اس حساب نال اینوں مکمل کیتا جاوے۔ کل نوں کوئی مطلب کوئی بارش لگے تاں روڈ نوں نقصان نہ ہووے۔ کوئی سمجھوتہ نہیں اس روڈ تے ہونا چاہیدا۔ جیہڑا پتھر سٹدے نیں، راہ بند ہو جاندا ہے، راہ فی الفور چلایا جاوے، کیونکہ ایتھوں جان بچاون والیاں گڈیاں، ریسکیو 1122، اوہ وی لنگھدی ہے۔ اگر روڈ ٹھیک ہے یا رستہ کلیئر ہے تاں فیر اوہ لنگھ سکدی ہے، نہیں تاں اوہدا لنگھنا مشکل ہوندا ہے۔ ایہہ تسی ویکھ وی لیسو ویڈیو وچ بھئی جیہڑے موٹر سائیکل ہن یا کاراں نیں، اوہ لنگھدے نیں تے کوئی روڈ بند ہو جاندا ہے، کیونکہ اوہ جیہڑا پتھر ہے اس توں تاں ہن اوہ لوکاں تھوڑا ہی لنگھنا ہے۔ بار بار ایہہ اسی متعلقہ محکمہ، متعلقہ اتھارٹی یا سی ایم پنجاب نوں ایہہ آکھساں ہے بھئی انہاں روڈاں تے کوئی سمجھوتہ نہ کیتا جاوے، اتنا تیکر ٹھیکیدار دا بل پاس نہ ہووے، جتنا تیکر محکمہ ہائی وے دے افسران بالا آ کے اس روڈ نوں کلیئر نہ کرن۔ تے اسی امید کرساں ہے بھئی ہک تاں اس روڈ دے وچ پرانیاں اٹاں جیہڑے ہن مزدور اوہ وی لیندے پئے۔ ہن سمجھ نہیں آندی بھئی ایہہ کیوں لیندے پئے پرانیاں اٹاں وچ۔ ڈی سی چنیوٹ نوں وی آکھساں ہے بھئی ایہدا معائنہ کیتا جاوے، اینوں ویکھیا جاوے بھئی جیہڑے تحفظات لوکاں دے نیں اوہ دور کیتے جاون۔ کیونکہ ایہہ اسی عوام دا ہی پیسہ ہوندا ہے جیہڑا ایہناں روڈاں تے لگدا ہے۔ ہن ویکھو نا، اک چھوٹی جیہی تلوں والی ماچس ہے، اوہ کتنی اک ہے؟ اس ماچس دا وی اسی لوک ٹیکس دیندے آں۔ فیر روڈ ٹیکس، پتہ نہیں کی کی ٹیکس ہے نو۔ اس روڈ تے کوئی سمجھوتہ نہ کیتا جاوے۔ تے ناظرین، میری اس ویڈیو نوں تساں شیئر کرنا ہے، لائک کرنا ہے تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے، تاکہ ایہہ ویڈیو وی متعلقہ حکام تک، ڈی سی چنیوٹ تک، سی ایم پنجاب تک اپڑے تے ایہناں اس روڈ تے یا جتنے وی روڈ ہن، ایہناں تے جیہڑا کم ہوندا پیا، اوہنوں چیک کیتا جاوے تے کوئی کسے قسم دا وی کوئی سمجھوتہ نہ کیتا جاوے تاکہ روڈ سفر دے قابل ہو سکے۔ ایہہ نہ ہووے بھئی اج روڈ بندا پیا، سال 2 سال کڈھسی تے مڑ اوہی۔ تے باقی ایہناں روڈاں تے پٹرولنگ بڑھائی جاوے، جیہڑے کہ چیک کرن نو بھئی کوئی روڈ نوں نقصان تاں نہیں پہنچیندا پیا۔ بھئی جیویں ایہہ بندے ہن اوہ پنڈاں والے، اوہ جیہڑا پانی وی ہے نا، نکاسی ہوندی کوئی نہیں، اوہ پانی اتے چھڈ دیندے نو۔ تے اس پانی دے کھلوون دی وجہ توں وی روڈ تباہ ہو جاندے۔ اس تے وی خصوصی فوکس کیتا جاوے۔ ہن اتنیاں ہی گلاں، زندگی دتی اجازت، زندگی دتی مہلت، کسے ہور ٹاپک تے مڑ ملساں ہے۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔